ہوئے رسماں والے نہ جاویں سونے پیر دارا چھڑ کے ہوئے ظلماں والے نہ جاویں میرے پیر دارا چھڑ کے ایویں رل رل جا سے میں تینوں نیک صلاح دیواں۔ حضرت مولانا قاری ظہیر احمد ظہیر صاحب کو ان کے خطاب سے قبل اپنی بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر۔ ایسے نہیں، جتنی مجمع ہے جتنے لوگ ہیں اتنی آواز نہیں آئی۔ نعرہ تکبیر۔ ذرا دایاں ہاتھ بلند کر کے نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، سیرت سید الانبیاء حضرت مولانا قاری ظہیر احمد ظہیر صاحب۔ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سارے میرے ویراں نے بھائیاں نے یقیناً میرے نال مل کے درود شریف پڑھیا ہوئے گا۔ جنہاں نے نہیں پڑھیا ہن پڑھ لو، جنہاں نے پڑھیا تھوڑا تھوڑا اگے ہو جو۔ ماشاءاللہ اللہ تعالیٰ خوش رکھے، اللہ عزتاں نال نوازے۔ ہو جو اگے اگے انشاءاللہ مسجد آخر تک اللہ دے فضل و کرم نال بھر جانی انشاءاللہ۔ دو چار جملے نبی پاک دی نعت دے سنا دیواں، اس تو بعد انشاءاللہ پھر اپنی گفتگو نو شروع کریں گے۔ جو میرے ذمہ موضوع لگایا ہے حضرت فضیلت الشیخ حافظ فاروق صاحب حافظہ اللہ، انہاں نے مسجد دی آبادی دے حوالے نال، نماز دے حوالے نال دعا کرو اللہ پاک اج دی حاضری نو قبول و منظور فرمائے۔ نبی پاک دی نعت بھئی توجہ کرنا ذرا، گل چنگی لگے تے مسکرایا جے اور پیار اور محبت دا مظاہرہ کریا جے، دعا کریا جے۔ ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں،
وہ اگلے مصرے چ نبی پاک دی نعت آ جانی انشاءاللہ. سن کے ذرا لہلہا جایا جے، تڑپ جایا جے. ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں، ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں. صلی اللہ علیہ وآلہ وسلم. ایمان ودھاون لئی، نبی دی نعت سن کے ایمان ودھا ہے نا ماشاءاللہ. ہاں جی، ترو تازگی ہو جاندی ہے ایمان دی. اللہ اللہ. ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں، اوے ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں. عرشاں تو مولا نے سانو دتیاں آوازاں نے، عرشاں تو مولا نے سانو دتیاں آوازاں نے، کہ میرے سوہنے دی گل من لو میں تہاڈی بگڑی بنا دیواں. اللہ اللہ اللہ. عرشاں تو مولا نے سانو دتیاں آوازاں نے، عرشاں تو مولا نے سانو دتیاں آوازاں نے، کہ میرے سوہنے دی گل من لو میں تہاڈی بگڑی بنا دیواں. ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں، اوے ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں. صلی اللہ علیہ وآلہ وسلم. بڑا پیارا جملہ آ گیا. ہوئے رسماں ولے نہ جاویں سونے پیر دا راہ چھڈ کے، ہوئے ظلماں ولے نہ جاویں میرے پیر دا راہ چھڈ کے، ایویں رلدا رل جا سے میں تینوں نیک صلاح دیواں. بھئی آواز میں تھوڑا جا کنٹرول کر، زیادہ نہ آواز چھاڑ. اللہ تینوں خوش رکھے. شروع جمیں ایسی ہو بس اتھے ہی رہن دے. اللہ اللہ اللہ. ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں. میرا دل کردہ تسی سارے میرے نال مل کے پڑھ لو، کیونکہ ہر بندہ نبی دی نعت پڑھنے والا ہے. وہ بھئی درود شریف تے ہوندے ہی نا تانوں، یہ بھی نبی دی نعت ہے. اللہ اللہ. میرے نال مل کے پڑھ لو. ایمان ودھاون لئی، بولو بولو چھوٹے وڈے بزرگ بچے سارے بولو. ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں، اوے ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں. صلی اللہ علیہ وآلہ وسلم. جڑا میں جملہ ہون پڑھن لگا واں، کوئی زبان چھپ نہیں رہے گی. جملہ اتنا بڑا ہے. اللہ اللہ. ہر بندے نو نبی نال کنا پیار ہونا چاہیے، کنی محبت ہونی چاہیے. ہر بندے دا اے جذبہ ہووے. ایک جان میرے کولے شالا جانا جی لکھ ہون، ایک جان میرے کولے شالا جانا جی لکھ ہون، آقا دیاں قدماں تے ہر جان لٹا دیواں، آقا دیاں قدماں تے ہر جان لٹا دیواں. ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں، اوے ساڈا پیر محمد ہے جنہ دا پیر او بولو ساڈا پیر محمد ہے. پھر بولو ساڈا پیر محمد ہے صلی اللہ علیہ وسلم. گل مکدی مکا دیواں. انتہائی عزت ادب احترام دے لائق بزرگو دوستو عزیز بھائیو، بڑی دل نو خوشی ہوئی ہے تواڈی زیارت کر کے.
اللہ پاک تواڈی تشریف آوری قبول و منظور فرمائے، علماء کرام دا آنا اللہ پاک قبول و منظور فرمائے۔ جتنے سٹیج تے علماء کرام تشریف فرما نے، اللہ کے دعا کرو اللہ پاک انہاں دیاں محنتاں قبول و منظور فرمائے۔ اور مسجد دی انتظامیہ، مسجد دے خطیب، امام، تسی جتنے بھی محلے والے، پنڈ والے تشریف لے آئے ہو مدرسے واسطے، مسجد واسطے، جلسے واسطے محنت کر رہے ہو، یا اللہ میری دلی دعا ہے یا اللہ انہاں ساریاں دیاں محنتاں قبول فرما لے، یا اللہ انہاں ساریاں نو دن دگنی رات چگنی ترقی نصیب فرما دے۔ گلاں دو چار کرنیاں نے۔ اللہ اللہ میرے پیارے بھائیو، مسجد دی آبادی، مسجد دی ترقی بندہ کیویں کیویں کر سکتا ہے؟ جلسے کرا کے، نمازاں پڑھ کے، اذاناں دے کے، مسجد دیاں صفائیاں کر کے، ہاں جی یہی طریقے نے نا، تے تسی بڑے خوش نصیب ہو۔ تسی مسجد دی تعمیر و ترقی واسطے، اضافے واسطے، مسجد دی رونق بحال کرنے واسطے تسی ماشاءاللہ نمازاں بھی پڑھتے ہو نا انشاءاللہ۔ جڑے نہیں پڑھتے آج تو بعد پڑھیا کرو یار، نماز تو بغیر جلسے سنن دا کوئی مقصد نہیں، یہ سب بیکار ہے۔ اگر نماز نہیں پڑھنی تو نمازاں پڑھیاں کرو، پنجے نمازاں پڑھیاں کرو جماعت دے نال۔ اللہ سانو توفیق عطا فرمائے۔ اللہ اللہ تو میرا دل کیتا ہے کہ جس طرح حافظ فاروق صاحب نے میرے ذمہ موضوع لگایا نماز اور مسجد دی فضیلت، میں اس حوالے نال دو چار باتاں عرض کراں۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا ہے مسجداں نو وہی آباد کردا ہے جدا رب تے ایمان پکا ہوندا ہے۔ انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآت الزکاۃ ولم یخش الا اللہ۔ مسجداں نو وہی آباد کردا ہے جدے دل اندر اللہ دا خوف ہوئے، جدے دل اندر اللہ دا ڈر ہوئے، تقوی ہوئے، وہی پکا نمازی ہوندا ہے، وہی مسجداں نال پیار کردا ہے۔ توجہ کرنا، ذرا غور کرنا، دو چار باتاں اس حوالے نال انشاءاللہ جلدی میں 35 تو 40 منٹاں دے اندر میں اپنی گفتگو نو ختم کر دینا ہے۔ دعا کرو اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ فرمایا انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآت الزکاۃ ولم یخش الا اللہ۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والےو، جڑا بندہ میرے گھراں نو آباد کردا ہے، جڑا بندہ میرے گھراں اندر آ کے نمازاں پڑھدا ہے، جڑا بندہ میرے گھراں دیاں صفائیاں کردا ہے، جڑا بندہ میرے گھراں دا خیال کردا ہے، او بندہ میں رب نو بڑا پیارا لگدا ہے، او بندہ میں رب نو بڑا محبوب لگدا ہے۔ اس بندے نال میں اللہ بڑا پیار کرنا جڑا میرے گھراں نال پیار کردا ہے۔ اللہ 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 دو چار جملے پھر میں کیوں نہ سنا دیواں۔ او یاری رب دے گھر نال لا بندیاں، یاری رب دے گھر نال لا بندیاں، پنج ویلے مسیح تے آ بندیاں، او یاری یاری رب دے گھر نال لا بندیا۔ اللہ اللہ کوئی یاری لاؤندا ہے سینماں نال یاری لاؤندا ہے، کوئی یاری لاؤندا ہے بازاراں نال یاری لاؤندا ہے، کوئی یاری لاؤندا ہے حکے دیاں محفلاں نال یاری لاؤندا ہے، کوئی یاری لاؤندا ہے تاش دیاں محفلاں نال یاری لاؤندا ہے، کوئی یاری لاؤندا ہے جوے دے اڈیاں نال یاری لاؤندا ہے۔ او میاں تو کنا خوش نصیب ہے، تینوں رب دے گھر نال یاری نصیب ہو گئی ہے۔ او یاری رب دے گھر نال لا بندیاں، پنج ویلے مسیح تے آ بندیاں، او یاری یاری رب دے گھر نال لا بندیاں۔ تے بڑا پیارا جملہ آ گیا، لگ مسجد وچ جدوں دل جاؤ گا، لگ مسجد وچ جدوں دل جاؤ گا، تینوں عرش دا سایہ مل جاؤ گا۔ آکھو سبحان اللہ۔ جملہ یہ ایڈا وڈا میں حدیث دا ترجمہ کیتا ہے۔ اللہ اللہ میں دوبارہ مصرع پڑھن لگا ہاں، کوئی بندہ چپ نہ روے۔ اللہ لگ مسجد وچ جدوں دل جاؤ گا، لگ مسجد وچ جدوں دل جاؤ گا، تینوں عرش دا سایہ مل جاؤ گا۔
تینوں عرش دا سایہ مل جاؤ گا کڈی سونی ہے رب دی جزا بندیا ہوئے یاری یاری رب دے گھر نال لا بندیا او میاں جدوں رب دے گھراں نال تو پکا پیار پا لویں گا کل قیامت دا دن ہوئے گا میرا اللہ تینوں اپنی عرش دا سایہ نصیب فرمائے گا کتے لکھے آئے حدیث میرے محبوب پیغمبر دی مسلم شریف اندر بھی اور بھی حدیث دیاں کتاباں اندر بھی ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سبعۃ یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ کائنات دے رہن والیو میرے محبوب پیغمبر نے فرمایا 7 قسم دے بندے ایسے خوش نصیب ہون گے کل قیامت والے دن جدوں کوئی چھاں نہیں ہونی جدوں کوئی سایہ نہیں ہونا اللہ انہاں اپنے بندیاں نوں عرش دا سایہ نصیب فرمائے گا انہاں وچوں ایک بندہ اے وی ہے کیڑا اللہ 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 میرے محبوب پیغمبر نے فرمایا ورجل قلبہ معلق فی المساجد میرے محبوب پیغمبر فرماندے نے ایسا خوش نصیب بندہ جدا دل رب دے گھر نال لگیا رہندا اے او میاں جویں مچھلی پانی تو جدا ہووے بے قرار ہو جاندی اے اوویں اے رب دا بندہ مسجد تو دور ہووے بے قرار ہو جاندا ہے ایدا دل مسجد تو بغیر کتے نہیں لگدا فجر دی نماز پڑھدا ہے آندا ظہر دا کدوں ٹائم ہوئے گا ظہر دی نماز پڑھدا ہے آندا عصر دا کدوں ٹائم ہوئے گا عصر دی نماز پڑھدا ہے ایک کہندا ہے مغرب دا کدوں ٹائم ہوئے گا مغرب دی نماز پڑھدا ہے ایک کہندا ہے عشاء دا کدوں ٹائم ہوئے گا عشاء دی نماز پڑھدا ہے پھر راتاں نوں اٹھ کے رب دے گھراں وچ جا کے او میاں کتے قیام کردا ہے کتے تہجد پڑھدا ہے کتے قیام اللیل کردا ہے میں قربان جاواں میرے تواڈے محبوب پیغمبر نے فرمایا اے جڑا خوش نصیب بندہ ہے نا جدا رب دے گھراں نال دل لگیا ہی رہندا ہے میرے محبوب پیغمبر فرماندے نے کل اللہ سونا آوازاں مار مار کے نو اپنے عرش دا سایہ عطا کر دے گا اللہ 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 میں پھر کیوں نہ کہہ دیواں لگ مسجد وچ جدوں دل جاؤ گا تینوں عرش دا سایہ مل جاؤ گا اوے کنی سونی ہے رب دی جزا بندیاں اوے یاری یاری رب دے گھر نال لا بندیا رب دا قرآن سچا گو میاں رب دا قرآن سچا فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ کوئی نہیں بولے ایک باری سارے آکھو اللہ کو اللہ غور کرنا توجہ کرنا تے ایک جملہ غور بڑا پیارا آگیا پیار محبت والا وہ بھی حدیث کا ہی ترجمہ انشاءاللہ وہ بھی جناب والا تو انہوں ترجم جملہ بھی سنا دیواں پھر حدیث بھی سنا دیواں گل بڑی پیاری آگئی وچ مسجد جس دم آنا ہے اللہ کو اللہ یہ جملہ لکھا تے کروڑا نالو بھی قیمتی ہے اللہ کو اللہ وچ مسجد جس دم آنا ہے وچ مسجد جس دم آنا ہے بن جانا تو رب دا پرانا ہے بن جانا تو رب دا پرانا ہے او میاں کوئی پرانا بندا کسے ایم پی اے دا کوئی مہمان بندا کسے ناظم دا کوئی مہمان بندا کسے وزیر اعظم دا کوئی مہمان بندا کسے وزیر دا کوئی مہمان بندا کسے امیر بندے دا کوئی مہمان بندا کسے دولتاں والے دا میں قربان جاواں سجنا اپنی قسمت تے ناز کریا کر جدوں تو رب دے کریا جانا ہے خدا دی قسم میں ادوں تو رب دا مہمان بن جانا ہے اپنے کل گل نہیں کردا حدیث میرے محبوب پیغمبر دی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من توضع وجاء إلى
المسجد فهو زائر اللہ فهو زائر اللہ فهو زائر اللہ۔ میرے محبوب پیغمبر فرماندے نے او بندیا جس ویلے تو رب دی محبت دے اندر جس ویلے تو رب دے پیار دے اندر انج وضو کر لینا پاک صاف ہو جانا ہے، وضو کر کے تے رب دے گھر والے ٹر پینا ہے۔ میرے محبوب پیغمبر نے انج تے ٹرن دیاں وی شاناں دسیاں نے۔ او میاں اے مسجد وچ جان والا بندہ اے ٹردا زمین تے ہوندا اے دے تذکرے عرش برین تے ہوندے ہوندے نے۔ اللہ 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 انج تے ٹرن دیاں وی عظمتاں انج تے قدماں دیاں وی عظمتاں انج تے وضو دیاں وی عظمتاں۔ لیکن جڑی گل میں کرنا چاہنا میرے محبوب پیغمبر فرماندے نے ثم جاء الى المسجد فهو زائر اللہ فهو زائر اللہ۔ میرے آقا فرماندے نے بندیا جس ویلے تو وضو کر کے مسجد آ جانا ہے اس ویلے اللہ تینوں اپنا مہمان بنا لیندا ہے، اللہ تینوں اپنا پرونا بنا لیندا ہے۔ اللہ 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 پھر میں کیوں نہ عرضہ کر دیواں وچ مسجد جس دم آنا ہے بن جانا تو رب دا پرونا ہے۔ اوے تیرا ہو جاؤ اچا نہ بندیا اوے یاری یاری رب دے گھر نال لا بندیا۔ او میاں تیریاں یاریاں کہو جے لوگاں دے نال تیریاں یاریاں کیسے کیسے شعبیاں دے نال تیریاں یاریاں کیسے کیسے لوگاں دے نال نے۔ اللہ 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 آج تو یاری لانا ہے لڑائیاں کرن والیاں دے نال، آج تو یاری لانا ہے اسلحہ رکھن والیاں دے نال۔ نوجوانا کدی سوچیا وی رب نے تینوں جوانی اس واسطے نہیں دیتے آج تو لڑائیاں کردا پھریں بڑھڑے ماپیاں نو کتے تھانے بھی کھونا ہے، بڑھڑے ماپیاں نو کتے عدالتاں بھی کھونا ہے، بڑھڑے ماپیاں نو کتے جنابے والا بازاراں اندر کھجل تے خوار کردا پھردا ہے۔ رب نے تینوں جوانی اس واسطے نہیں دیتے، رب نے تینوں جوانی دیتی ہے رب دے گھراں نال یاری لا لے، رب نے تینوں جوانی دیتی ہے نمازاں نال یاری لا لے، رب نے تینوں جوانی دیتی ہے علماء نال یاری لا لے، رب نے تینوں جوانی دیتی ہے او میاں رب دے قرآن نال یاریاں لا لے۔ میں قربان جاواں اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا۔ فرمایا انما یامر مساجد اللہ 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 گل بڑی پیاری آ گئی۔ یاری مسجد نال ہونی چاہیے او یاری اللہ دے گھر نال ہونی چاہیے۔ اللہ اللہ میں قربان جاواں جنہاں نے رب دے گھراں نال یاریاں لائیاں کیویں شاناں پا گئے۔ میں اج ہی پڑھ رہا سی اللہ اللہ میرے محبوب پیغمبر دا ایک یار حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ، اے میرے نبی دا بڑا سونا یار ہے، انج تے میرے نبی دا ہر یار بڑا پیارا۔ بھائی احسان الہی محمدی صاحب تانوں ترانہ بھی سنا رہے سن بڑ یار نبی دیاں یاراں دا خدا دی قسم ہے او سجنا سچی یاری خدا والی سچی یاری مصطفیٰ والی تے سچی یاری نبی دے صحابہ والی ہے۔ جنہاں نے صدیق نال یاریاں لا لیاں اوہی کامیاب ہو گئے، جنہاں نے نبی دے صحابہ نال یاریاں لا لیاں اوہی کامیاب ہو گئے۔ گل سنیا جے بڑی پیار والی اللہ واللہ اللہ میں عرض کر رہا سا حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا اج کر کے رب نے پیسے دیتے رب نے تھوڑا جہا مال دیتا دل اندر خیال آیا کیوں نہ میں مسجد دی جنابے والا خدمتی کر دیواں دل اندر خیال آیا میں مسجد دے اندر کوئی چیز ہی لگوا دیواں گل بڑی پیاری جے سنن والی ہے حضرت تمیم داری نے رب دے گھر واسطے لیٹاں خرید لیاں نے رب دے گھر واسطے کندیلاں خرید لیاں نے میں قربان جاواں حضرت تمیم داری انہاں کندیلاں نو لے کے رب دے گھر اندر آ جاندے نے اور رب دا کیڑا گھر جنوں مسجد نبوی کہندے نے جنوں میرے نبی دی مسجد کہندے نے جتھے ایک نماز پڑھیے رب 1000 نمازاں دا ثواب عطا کر دے
اے او مسجد اللہ اکبر کبیرہ، اے کہڑی مسجد کائنات دے رہن والےو جدوں مسجد نو تعمیر کرن دی واری آئیے نا میرے محبوب پیغمبر فرماندے نے لے بھی میرے ساتھیو میرے یارو تے سجنوں تے میرے صحابیو اس جگہ تے رب دا گھر بنانا ہے مدینے آ کے سب تو پہلے میرے نبی نے اپنا گھر نہیں بنایا، مدینے آ کے میرے نبی نے سب تو پہلے رب دا گھر بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے محبوب پیغمبر فرماندے نے اے جناب والا اس جگہ نو صاف کر دیتا جاوے، ایتھے رب دا گھر بننا ہے، ایتھے مسجد بننی ہے، ایتھے اللہ دا گھر بننا ہے۔ میں قربان جاواں دو یتیم بچیاں دی جگہ ہے، میرے محبوب پیغمبر فرماندے نے اللہ کنے پیسے لینا چاہندے ہو، کنی قیمت لینا چاہندے ہو؟ رو کے عرضاں کر دینے سونے ہو خواہش تہاڈی ہووے بننا رب دا گھر ہووے تے پھر اسی پیسے لیندے بلا چنگے لگنے آ۔ میں قربان جاواں میرے محبوب پیغمبر دے یار اول تو، میں قربان جاواں صدیق اکبر تو، میرے محبوب پیغمبر دے یار ابو بکر نے اپنی جیب وچوں پیسے نکالے نے اس جگہ دی قیمت ادا کر دیتی ہے۔ اللہ میں قربان جاواں ہن میرے محبوب پیغمبر فرماندے نے یارو اج ایسا رب دا گھر بنانا ہے۔ میں قربان جاواں میرے محبوب پیغمبر خود مستری بن جاندے نے، صحابہ مزدور بن جاندے نے، ادھروں ابو بکر کوئی پتھر اٹھا کے لے آ رہا ہے، ادھروں عمر پتھر اٹھا کے لے آ رہا ہے، ادھروں عثمان پتھر اٹھا کے لے آ رہا ہے، ادھروں علی پتھر اٹھا کے لے آ رہا ہے۔ میں قربان جاواں صحابہ میرے نبی نو پتھر پکڑائی جاندے نے، میرے محبوب پیغمبر چنائی کیتی جاندے نے، مسجد نبوی دیاں دیواراں بنائی جاندے نے۔ اللہ صحابہ نے ایک بڑا عجیب منظر ویکھیا، صحابہ نے ایک بڑا عجیب سما ویکھیا۔ صحابہ کی ویکھدے نے جویں صحابہ موڈے تے پتھر رکھ کے مسجد والے آ رہے نے۔ سونے محمد نو انج کر کے صحابہ نے ویکھیا کہ نبی پاک نے بھی ایک پتھر موڈے تے رکھیا ہویا ہے تے نبی پاک بھی مسجد نبوی دیاں دیواراں والے پتھر اٹھا کے لے آ رہے نے۔ صحابہ عرض کردے نے سونے ہو اے زحمت تسی نہ کرو، اے تکلیف تسی نہ کرو، اسی کس واسطے ہاں، اسی جو مزدوری پہ کردے ہاں۔ تے میرے نبی نے فرمایا میں مسجد دی تعمیر اندر کیوں نہ مزدوریاں کراں۔ اللہ مسجدیاں مزدوریاں تے ابراہیم تے اسماعیل نے بھی کیتیاں سن، میرے دادے نے بھی مسجدیاں مزدوریاں کیتیاں سن، میں کیوں نہ مسجد دی مزدوری کراں۔ میں قربان جاواں تے صحابہ پتہ کی آندے نے، صحابہ آندے نے اللہم لا عیشہ الا عیش الاخرہ، اللہم لا عیشہ الا عیش الاخرہ۔ اللہ سونیا تو ساڈیاں نیتاں نو جاندا ہے، تو ساڈے حالات جاندا ہے۔ اگر ساڈے کول مال ہوندا، اگر ساڈے کول پیسے ہوندے، اسی دنیا دے قیمتی پتھر لے آ کے اج تیرا گھر بنا دے، اج تیرے نبی دی مسجد بنا دے۔ اللہ لیکن اللہ سونیا حالات اختیار تیرے نے، غربتاں ساڈے کول نے، ساڈے کول پیسے کوئی نہیں کہ اسی قیمتی اٹھاں لے آ کے مسجد بنائیے، اسی قیمتی پتھر لے آ کے مسجد بنائیے۔ میں قربان جاواں جس ویلے صحابہ دی آواز میرے نبی نے سنی ہے تے صحابہ دا شعر سن کے میرے محبوب پیغمبر نے بھی شعر اندر جواب دے دیتا ہے۔ اللہ میرے محبوب پیغمبر فرماندے نے اللہم ارحم الانصار والمہاجر۔ اللہ سونیا اے میرے غریب صحابہ، اے میرے مہاجر صحابہ، اے میرے انصار صحابہ، انہاں نے بھکھا نہیں ویکھیاں، انہاں نے پیاس نہیں ویکھی، انہاں نے غربت نہیں ویکھی، انہاں نے ویکھیا تے تیرا گھر ویکھیا، تیرے گھر دی خاطر بھکھاں تے پیاساں تے غربتاں دے باوجود ایک میں محنتاں پہ کر دینے۔ اللہ سونیا اینا میرے یاراں نال راضی ہو جا، اینا میرے یاراں اتے کرم فرما دے۔ آسماناں تو آوازاں ہوندیاں نے محمد الرسول اللہ
والذین معہ آسمانہ تو آوازاں دیاں نے سونیا میں رب نے ازلاں تو ہی فیصلے کر دیتے نے اے یار تیرے بنن گے اے سجن تیرے بنن گے تے محبوب میں رب دے بنن گے اللہ فرماندے نے سونیا اے تیرے یار بھی نے تیرے سجن بھی نے تیرے شاگرد بھی نے تیرے بیلی بھی نے تیرے مقتدی بھی نے اے نمازاں تیرے پیچھے پڑھ دے نے اے کھانے تیرے نال مل کے کھاندے نے سونیا اے تیرے نال مل کے سفر بھی کر دے نے اے تیرے نال مل کے ہجرتاں بھی کر دے نے اے میرے محبوب پیغمبر انہاں نے گھر چھڑ دیتے انہاں نے باغات چھڑ دیتے بیوی بچے چھڑ دیتے سونیا میں رب نے انہاں دیاں شاناں نو اپنا قرآن بنا چھڑے آئے اللہ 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 فرماندے نے سونیا انہاں نے میرے گھر نال پیار کیتا میں رب نے انہاں نال پیار پا میں رب نے نانل پیار پا لیا سبحان اللہ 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 غور کرنا توجہ کرنا میرے توڑے محبوب پیغمبر دے صحابہ نے تے نبی پاک نے مل کے جڑی مسجد بنائی ہے مسجد نبوی جنوں کیا جاندا ہے اس مسجد دے اندر میرے نبی دے ایک یار نے حضرت تمیم داری نے گل یاد ہے نا تانوں حضرت تمیم داری نے کندیلاں لے آ کے لا دتیاں ہن گل بڑی پیاری آ گئی او جڑا مسجد نال پیار کردا ہے او دے نال خدا بھی پیار کردا ہے تے او دے نال مصطفیٰ بھی پیار کرتا ہے میں قربان جاواں میرے محبوب پیغمبر علیہ السلام دے یار نے جس ویلے مسجد دے اندر کندیلاں لا دتیاں جدوں رات دا ٹائم ہویا میرے نبی دے یار نے بڑے شوق دے نال اے لائٹاں جدوں جلائیاں جدوں کندیلاں جلائیاں اللہ دا گھر روشن ہو گیا مسجد نبوی روشن ہو گئی ادھروں مسجد نبوی روشن ہوئی ہے ادھروں میرے نبی دے سینے اندر ٹھنڈا پہ گئیاں میرے نبی فرماندے نے ویکھو کائنات دے رہن والےو اج ساڈی مسجد روشن ہو گئی ہے دعا کرو اللہ ساڈے دلاں نوں بھی روشن کر دے وے اس ویلے میرے نبی نے کی آکھیا میرے نبی نے کی فرمایا اج کوئی کسے دا دل ٹھنڈا کرے او جناب والا انعام دیندا ہے تے میرے نبی دے یار نے جس ویلے نبی دا دل ٹھنڈا کیتا مسجد دی خدمت کر کے تے میرے نبی نے کی فرمایا میرے نبی فرماندے نے تمیم داری میرے کل 4 بیٹیاں سن 4 دیاں 4 بیٹیاں دا نکاح ہو گیا ہے میرے آقا فرماندے نے میرے سونے یارا اگر میرے کل کوئی ہور بیٹی ہوندی تے محمد تینوں اپنا دماد بنا لیندا اللہ اللہ اے مسجد خدمت کرنے والیاں دی شان اللہ اللہ رب دا قرآن سچا قمیاں رب دا قرآن سچا فرمایا انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ یاری رب دے گھر نل لا بندیا اوے 5 ویلے مسیتے آ بندیا اوے یاری یاری رب دے گھر نل لا بندیا اور بڑا پیارا جملہ آ گیا یہ بھی حدیث دا ترجمہ اللہ دے فضل و کرم نال اللہ اللہ جملہ سن کے تڑپ جائیں گھر رب دا جیڑا بناوے گا توجہ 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 پوری توجہ میرے ول کرے آجے دوسرا مصرع آوے تے لہلہا جایا جے تڑپ جایا جے اوے کار رب داتاں جیڑا بناوے گا اللہ اس نو جنت یتاوے گا اپنے کلو گل نہیں کرتا حدیث میرے محبوب پیغمبر دے انو سمانا رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من بنا للہ مسجدا بنا اللہ لہو بیتا فی الجنہ میرے محبوب پیغمبر دا یار حضرت عثمان کہندا ہے او کائنات دے رہن والےو سونے نبی نے موتی بکھیرے میں عثمان نے اج کر کے نبی پاک دی زبان وچوں نکلن والے موتی تے ہیرے سمیٹ کے اپنے سینے نال لا لے صحابہ عرض کر دے رہے سونے عثمان جی او موتی ذرا سانوں بھی دکھا دے میرے نبی دا یار عثمان کہندا لوکو میرے نبی نے فرمایا کہ جیڑا خوش نصیب بندہ رب دا گھر زمین تے بنائے گا اللہ او دا گھر جنت اندر بنائے گا
اللہ دا گھر بہشت برین اندر بنائے گا. اللہ اللہ اللہ. اور رب دا گھر بناؤن تو مراد ہے نہیں کہ کوئی 10 لاکھ ہووے, کوئی 20 لاکھ ہووے, 30 لاکھ ہووے, رب دا پورا گھر بناوے تا جنت ملے گی. نا نا او سجنا, اپنی ہمت دے مطابق اگر تو 10 روپیے بھی رب دے گھر دی خدمت کر دیتی ہے نا تے تاویں اللہ راضی ہو کے تینوں جنت ہی عطا کر. اللہ اللہ اللہ. گھر رب دا جڑا بناوے گا رب اس نو جنت عطاوے گا. اوے کڈی سونی ہے رب دی عطا بندیاں اوے یارے یارے رب دے گھر نال لا بندیا. اور بڑا پیارا جملہ آ گیا, اے دے کٹے کولوں نہ ڈریا کر. اللہ اللہ. او سارا دن بازار اندر کٹے بھی تے کھا لینا ہے, سارا دن دکان تے بہ کے بھی تے کٹے کھا لینا ہے. کی ہوندا ہے تینوں جے رب دے گھر دیاں صفائیاں کر کے رب دے گھر دا جے کٹا تیرے جسم تے پہ جائے گا کی ہو جائے گا سجنا؟ میں تینوں دسنا کی ہو جائے گا. تیری شان اندر فرق نہیں آئے گا. اللہ تیری شان نو اونچا کر دے گا, اللہ تیری شان نو بلند کر دے گا. خدا دی قسم ہے اج اسی تواڈے کول ہی اونے آ. اللہ اللہ اللہ. ساڈے کول کی ہے میاں, ساڈے کول کوئی جناب والا بہتا مال تے کوئی نہیں. یا جے اگر مال ہے بھی تے تسی مال ویکھ کے سانو سلام نہیں کر دے. تسی کی ویکھ کے سلام کر دے ہو؟ تسی یہ ویکھ کے سلام کر دے ہو کہ اینا علماء نے 3 4 5 5 6 7 سال رب دے گھر اندر بہ کے قرآن حفظ کیتا ہے, رب دے گھر اندر بہ کے علم حاصل کیتا ہے. مسجداں نال پیارے اس واسطے تسی ساڈے نال پیار کر دے ہو. اے دے کٹے کولوں نہ ڈریا کر, علی وانگوں محبتاں کریا کر, علی وانگوں محبتاں کریا کر. آخری گل کرنی ہے میں, اللہ غور کرنا, توجہ کرنا, گل بڑی پیاری ہے. ایک دفعہ جناب علی رضی اللہ تعالی عنہ اپنی زوجہ محترمہ سیدہ فاطمہ نال کوئی تھوڑا جہا اونچا نیواں بول پے, ناراض ہو گئے. او میاں سیدہ فاطمہ نال جس ویلے جناب علی ناراض ہوئے نے, پتہ ہے جس ویلے آج تو ناراض ہونا ہے نا, کروں لڑ پینا ہے تے تو کروں نکل کے کتے خبراں علی محفل اندر بیٹھ جانا ہے, کتے ٹی وی علی محفل تے بیٹھ جانا ہے, کتے حکے علی محفل تے بیٹھ جانا ہے. لیکن میں قربان جاواں نبی دے یاراں تو جنہاں نے یاریاں رب دے گھراں نال لائیاں, جنہاں دا عقیدہ سی لوگو سکون مال تے دولتاں اندر نہیں ملدا, سکون جناب والا اے یاراں دیاں فضول محفلاں اندر نہیں ملدا. اگر سکون ملدا ہے تے رب دے گھر اندر آ کے ملدا ہے. میں قربان جاواں جناب علی اپنی زوجہ محترمہ سیدہ فاطمہ نال ناراض ہوئے نے, اپنے گھروں نکلے نے تے سدھے رب دے گھر آ گئے نے. ادھروں میرے نبی دے دل اندر محبتاں نے جوش ماریا. میرے نبی فرماندے نے اج میں اپنے ویر علی نو مل کے آواں, اج میں اپنے ویر علی نال ملاقات کر کے آواں, اج میں اپنی بیٹی نال ملاقات کر کے آواں. میرے نبی چل کے آئے نے. او میاں قسمتاں والے او لوگ نے جنہاں کول چل کے میرا نبی آ پاوے, جنہاں کول چل کے آمینہ دا لال آوے. اللہ کو اللہ خدا دی قسم صحابہ نال بغض نہ رکھی, صحابہ دے بارے دل اندر شک نہ پیدا کرے. اے تے او عظیم ہستیاں نے انہاں نو سینے نال میرے نبی نے لایا. اللہ کو اللہ اگر صحابہ دی شان تے میں بولنا ہوندا میرا موضوع ہوندا میں دے تے موتی عرض کردا, لیکن جڑی گل میں کرنا چاہنا کائنات دے رہن والےو نبی دے دل اندر پیار اٹھیا. میرے نبی ٹر کے آئے نے, چل کے آئے نے, اپنے قدماں پاکاں نال آئے نے, آ کے آندے نے فاطمہ میرا ویر کتھے وے, میرا بھرا کتھے وے, میرا علی کتھے وے. تے سیدہ فاطمہ عرض کر دیاں نے ابا جی کوئی تھوڑی جی گل بات ہوئی ہے تے لگدا جویں ناراض ہو کے گھروں چلے گئے نے. میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے اپنے یاراں وچوں کسے کے یار دی ڈیوٹی لائی. میرے نبی فرماندے نے جا اوے میرے یاراں میرے علی نو لب کے لے آ, میرے علی نو تلاش کر کے لے آ. اللہ اللہ نبی دا یار تلاش کردا کردہ کتھے پہنچیا, مسجد نبوی
اندر پہنچیا کی ویکھیا سونے علی رب دے گھر اندر لیٹے ہوئے نے سونے علی اللہ دے گھر اندر آرام پہ کر دینے اور مسجداں دا ادب سکھو تے میرے نبی دے یاراں کولوں سکھو اللہ اللہ جدوں صحابی نے ویکھیا سونے علی مسجد اندر لیٹے ہوئے نے تے کوئی گل بھی نہیں کیتے کوئی گل بھی نہیں کیتے اوویں انہاں پیراں تے واپس ٹر گئے اللہ اللہ دل اندر خیال آیا جے میں مسجد اندر جناب علی نو اٹھا لیا ہو سکتا ہے مسجد دی بے ادبی نہ ہو جاوے ہو سکتا ہے مسجد دی گستاخی نہ ہو جاوے اللہ اللہ بلایا بھی نہیں ان جی ویکھیا تے ویکھ کے واپس چلے گئے جا کے سونے نبی نو آندے نے اللہ دے محبوب پیغمبر جی جناب علی تے مسجد نبوی اندر لیٹے ہوئے نے اور میرے نبی دا بھی ادب ویکھو مسجد دا میرے نبی نے نہیں فرمایا جاؤ علی نو بلا کے لے آؤ بلکہ میرے نبی خود چل کے علی دے کول چلے گئے نے کیوں علی مسجد دے اندر لیٹیا ہو مسجد دا ادب ہے اللہ کو اللہ اللہ دعا کر اللہ سانو بھی رب دے گھراں نال سچا پیار نصیب فرمائے مسجداں دا ادب نصیب فرمائے او جناب والا مسجد دے اماماں نال اونچا نہ بولیا کرو اللہ اللہ انہاں دی گستاخی نہ کریا کرو او میاں مسجد دے معاملے دے اندر لڑائیاں نہ پائیاں کرو رب دے گھر وچ اونچا نہ بولے کرو اللہ ناراض ہو جاندا ہے تے جڑا مسجد دا ادب کردا ہے اللہ اپنا محبوب بنا لیندا ہے ہن گل بڑی پیاری آ گئی اللہ کو اللہ اللہ گل بڑی پیاری آ گئی حضرت علی دے کول جس ویلے میرا نبی چل کے آیا ہے ٹر کے آیا ہے مسجد نبوی اندر آ پایا ہے تے کی ویکھیا حضرت علی مسجد نبوی اندر لیٹے ہوئے نے تے میں قربان جاواں مسجد نبوی دا فرش کچا ہے مسجد نبوی دے فرش دی مٹی میرے علی دے رخساراں تے لگ گئی ہے مسجد نبوی دے فرش دی مٹی اللہ پاک ساڑے شیخ دیاں محنتاں قبول فرمائے اللہ پاک انہاں دے سفر قبول فرمائے اللہ پاک انہاں دے علم و عمل اندر عزتاں اندر اللہ اور اضافے تے برکتاں نصیب فرمائے ساڑی جماعت دے بہت ہی عظیم اور ماشاءاللہ ہونتے اتنی دیر تک انہوں نے ماشاءاللہ خدمت کیتی ہے کہ کم از کم 30-35 سال تے ماشاءاللہ انہوں نے دین دی خدمت لنگے ہونگے دعا کرو اللہ پاک انہوں دیاں دین دیاں خدمتانوں قبول فرمائے ہون تشریف لے آئے نے مولانا عثمان شاکر صاحب تے انجی سمجھو کہ میں انہوں اپنا سبق تھوڑا جا سنا لما تے اس تو بعد انشاءاللہ میں اجازت چاہاں گا اللہ کو اللہ اللہ غور کرنا توجہ کرنا میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد پیار نال محبت نال میرے نبی دا نام آوے درود پڑھ دیو اللہ اللہ کیونکہ میرے نبی دا نام سونا سونے نبی دا سونا نا تیڑا سونا نا کوئی نا سارے نہیں بولے ایک باری سارے میرے ویر ہاتھ چوک کے کہہ دیو سبحان اللہ سونے نبی دا سونا نا تیڑا سونا نا کوئی نا سونے نبی دا سونا سونا سونے نبی دا سونا سونا نا تیڑا سونا نا کوئی نا گل سنیا جے لکھیے تے تاویں سونا پڑھیے تے تاویں سونا ہے کوئی ایسا نہ کائنات اندر لکھیے تے تاویں سونا پڑھیے تے تاویں سونا سنیے تے تاویں سونا دسیے تے تاویں سونا بولو تے تاویں سونا سوچو تے تاویں سونا لکھاں چا والا قسماں کیڑا سونا نا کوئی نا سونے نبی دا سونا نا تیڑا سونا نا کوئی نا اے نا اے پیارا رب دا اے نا اے پیارا رب دا اے نا اے پیارا رب دا اے نا اے زیور جگ دا اے نا پھبدا دل خوش ہو جاندا سب دا جنہ دی توجہ میرے وال نہیں ہو بھی آکھو سبحان اللہ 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 اے نا اے زیور جگ دا اے نا اے پیارا رب دا اے نا پھبدا دل خوش ہو جاندا سب دا صفتاں میں کردا ہاں تاں کیڑا سونا نا کوئی نا سونے نبی دا سونا سونا ماشاءاللہ چلو جی مار لو ٹائم نہیں ہے
اللہ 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 میں تے تھوڑا گناہگار پائیاں گناہگار پائیاں تھوڑا خادم علماء کرام زندہ باد سارے ہاتھ چوک کے آکھو مسلک اہل حدیث سارے علماء اہل حدیث سارے بولو مولانا عثمان شاکر صاحب سارے علماء کرام تسی سارے بھی اللہ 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 گل سنیا جے سونے نبی دا سونا نا تیڑا سونا نا کوئی نا اے نا اے پیارا رب دا اے نا اے زیور جگ دا اے نا پھب دا دل خوش ہو جاندہ سب دا صفتاں میں کردہ ہاں کیڑا سونا نا کوئی نا سونے نبی دا سونا نا تیڑا سونا نا کوئی نا نام بھی پیارا یسدا نام بھی پیارا یسدا کام بھی پیارا یسدا حوض کوثر دے یتے جام بھی پیارا یسدا جنہوں میرے محبوب پیغمبر دے ہاتھ وچ کوثر دا پانی چاہیے ہے او جناب والا میں دوبارہ مصرع پڑھاں گا کوئی بندہ چپ نہ رہے نام بھی پیارا یسدا کام بھی پیارا یسدا حوض کوثر دے یتے جام بھی پیارا یسدا صدقے میں واری واری جہاں کیڑا سونا او ایڈا سونا اللہ اللہ رب دا قرآن سچا غمیاں رب دا قرآن سچا فرمایا وما محمد الا رسول کتے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم کتے فرمایا محمد الرسول اللہ تے گل دور نہ چلی جائے اللہ اللہ میں عرض کر رہا ساں میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جس ویلے میرے نبی نے ویکھیا سونا علی مسجد نبوی دے اندر لیٹیا ہویا ہے میرے محبوب پیغمبر نے بڑے پیار نال آکھیا کم یا ابا تراب کم یا ابا تراب کم یا ابا تراب اے مسجد دے مٹی والے ذرا اٹھنا میری گل سننا میں قربان جاواں کائنات دے رہن والے ہن جناب علی دا مسجد نال پیار ویکھو جناب علی کہندے نے کائنات دے رہن والے ہو اونج تے میرا نام حیدر بھی ہے اونج تے میرا نام اسد اللہ بھی ہے اونج تے میرا نام علی بھی ہے اونج تے میرا نام شیر بھی ہے لیکن کائنات دے رہن والے ہو میرا او نا جڑا میرے نبی نے رکھیا جدے اندر مسجد دی محبت نظر اوندی ہے جدے اندر مسجد دا پیار نظر اوندا ہے جدے اندر مسجد دی جناب والا محبت تے روشنی تے چاشنی نظر ہوندی ہے میرے محبوب پیغمبر دا یار علی کہندا ہے میں پسند کرنا مینوں جڑا بھی سدے تے اس نام دے نال سدے جس نام اندر مسجد دا پیار نظر ہوندا ہے مینوں جڑا بھی آکے تے مینوں ابا تراب ابو تراب کہہ کے پکارے اللہ اللہ جنہاں نے مسجد نال پیار کیتا ہن غور کرنا توجہ کرنا اے دے کٹے کولوں نہ ڈریا کر علی وانگو محبتاں کریا کر رکھ مسجد صاف صفا بندیا یارے یارے رب دے گھر نال لا بندیا یارے رب دے گھر نال لا بندیا اللہ واللہ ایک میرے محبوب پیغمبر دا یار جدا نام ہے ابو بکر صدیق جدا نام ہے صدیق اکبر جدا نام ہے یار غار کون نہیں جانتا میرے سونے ابو بکر نو اینا دی نسل وچوں نا اینا دا پوترا دوترا لگدا سیدنا عامر رحمت اللہ تعالیٰ علیہ بڑھے ہو گئے کمزور ہو گئے ضعیف ہو گئے بیمار ہو گئے تے پھر بھی پتہ کی آندے نے میرے پوترے ہوتے میرے دوترے ہو میں نو سہارا دیو میں مسجد اندر جا کے نماز پڑھاں گا تے بعد جماعت پڑھاں گا پوتریاں دوتریاں نے آکھیا ابا جی بابا جی بزرگو ہن تسی مسجد اندر جا کے نماز نہ بھی پڑھو تے اللہ نے تانوں معاف کر دینا گھر اندر نماز پڑھ لی کرو جس قدر تسی کمزور ہو گئے ہو تے حضرت عامر آندے نے گل سن لو میرے رشتہ دارو میرے بچے ہو میں کی کراں مینوں انی دیر سکون ہی نہیں ہوندا جنی دیر میں مسجد جا کے نماز نہ پڑھا اللہ اللہ اور ہر روز سہارا لینا اپنے پوتریاں دوتریاں دا تے رب دے گھر ٹر جانا جا کے با جماعت نماز ادا کرنی ایک دن دو دن تین دن چار دن کئی دن چلدا رہا مسئلہ اللہ اللہ سلسلہ چلدا رہا ایک دن پتہ کی ہویا حضرت عامر رحمت اللہ تعالی علیہ فرماندے نے آج مینوں پھر لے جاؤ مسجد نبوی دے اندر مغرب دی نماز دا ٹائم ہے امام
صاحب نے جماعت شروع کی تھی تے سیدنا عامر رحمتullah کی تعالی علیہ جماعت دے پیچھے نماز پہ پڑھتے نے جدو پہلی رکعت دا پہلا سجدہ کیتا امام صاحب نے اللہ اللہ پھر دوجا سجدہ کیتا امام صاحب نے سیدنا عامر بھی دوجا سجدہ کیتا دوجا سجدہ کر کے امام صاحب جدو دوجی رکعت واسطے کھڑے ہوئے نے سیدنا عامر رحمتullah کی تعالی علیہ جو سجدے دے اندر ہی پیرے نے تے سجدے دے اندر ہی رب نو پیارے ہو گئے نے اللہ دے کول چلے گئے نے دعا کرو اللہ ایسی موت دے وے اللہ قرآن پڑھ دیا موت دے وے اللہ سر سجدے دی حالت اندر موت دے وے اللہ نبی دے شہر دی موت دے وے اللہ شہادت دی موت دے وے اللہ اپنے کاری انگر موت دے وے اللہ ایمان دی موت دے وے اللہ اپنے یاران دی محفل اندر موت دے وے سیدنا عامر سجدے اندر ہی اللہ کو چلے گئے نے اللہ اکبر کبیرہ کہ جدو میں واقعہ پڑھیا میرا دل کیتا میں دو چار جملے لکھا اس واقعے دے ہوتے کہ سیدنا عامر نے رب نو کیا کیا ہوئے گا سیدنا عامر کہندے ہونگے تیری رحمت نال میں جھولے بھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تیری رحمت نال میں جھولے بھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تیرے در تے آ کے میں روز کھلونا واں کر کر یاد میں تینوں کلا رونا واں دنیا تے مولا تینوں راضے کر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تمہیں آکھیا کر سیدنا عامر کی کہندے نے اپنے گھر نو کی کرنا ہے تیرا گھر چھڑ کے اپنے گھر نو کی کرنا ہے تیرا گھر چھڑ کے کتے بھی دل نہیں لگدا تیرا در چھڑ کے تیری خاطر پاویں جان دی بازے ہر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں رب دا قرآن سچا غمیاں رب دا قرآن سچا فرمایا انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ یا اللہ سانو ساریاں نو اپنے گھراں نال سچی محبت نماز نال سچی محبت نصیب فرما یا اللہ جڑے ساڈے ویر نمازاں نہیں پڑھدے سستی کردے نے اللہ سستیاں دور کرن دی توفیق عطا فرما میرے بھائیو اللہ دے گھر چ بیٹھ کے اپنے دل اندر وعدہ کرو اللہ نال کہ اج تو بعد اسی نمازاں ساریاں پڑھیاں کریں گے اللہ قبول فرمائے اللہ پاک نجات دا ذریعہ بنائے وآخر دعوانا ان الحمد